کوئی وی دنیا تے ایسا کم نہیں جیہڑا انسان نہیں کر سکدا۔ کیا اپنی کلاسیکل موسیقی نوں وی کجھ اپنا طرز عمل؟ اپنے اپنے غم کے فسانے۔ السلام علیکم ناظرین، میں ہوں محمد جہانزیب تے تسی دیکھ رہے ہو پنجاب بک۔ ناظرین، اتنی جدید دنیا دے ہون دے باوجود وی کجھ ایسے لوگ نیں کہ جیہڑے ساڈی دنیا دے سامنے اک اچھا خاصا ٹیلنٹ ہون دے باوجود وی نظر نہیں آئے۔ اسی اک پروگرام شروع کیتا ہے جیندا ناں اسی رکھیا سریلی بیٹھک، تے اسی انشاءاللہ اس پروگرام دے وچ ایسے لوگاں نوں تہاڈے سامنے متعارف کراواں گے کہ جیہڑے اپنے فیلڈ دے وچ بہت اچھے فن رکھدے نیں، بہت اچھا انہاں دا معیار ہے، لیکن کیونکہ جدید مواصلات انہاں اچھے طریقے نال نہیں اپنا سکے، کجھ انہاں دے علاقے حالات دے وصف دی وجہ توں اوہ دنیا دے سامنے نظر نہیں آئے۔ اسی انشاءاللہ ایہہ پروگرام نوں لے کے چلاں گے تے تہاڈے سامنے اس طرح دے لوگ متعارف کراواں گے۔ اسی طرح ایہہ ساڈا اج پہلا پروگرام ہے جس دے اندر اسی اج اک ایسے مہمان نوں تہاڈے سامنے لے کے آئے ہاں کہ جیہڑا اپنے فن دا بہت ہی اچھا ماہر ہے۔ جی، تے ساڈے اج دے مہمان نیں منیر صاحب، جیہڑے اپنے پنڈ دے وچ کافی مشہور نیں۔ تے آئیے انہاں نال ذرا احوال کرنے آں۔ جی منیر صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا کرم شکر ہے، خیر خیریت۔ منیر صاحب، تہانوں ایہہ شوق کتھوں بنیا؟ میں جناب بچپن توں ہی مینوں گان دا شوق سی، نعت پڑھن دا، گانے گان دا شوق سی۔ تے فیر میں تلاش کردا رہیا، کردا رہیا، میں کسے کولوں نہ میں سکھاں۔ صحیح ہو گیا۔ تے فیر جلال پور دے نیں رفاقت علی، گلوکار گھرانے دے اک فرد نیں، انہاں کولوں میں فیر سکھیا۔ صحیح۔ پنجابی بولیاں، ہیر وارث شاہ، اس طرح شوق ودھدا، ودھدا، ودھدا۔ فیر مہدی صاحب نیں، مینوں گائیکی انہاں دی بڑی اچھی لگدی سی۔ تے فیر انہاں نوں میں گانا، آپ ہی گانا تے اپنے کناں نئیں سنانا، نہ کسے نوں پتہ، نہ گل، نہ بات۔ تے اسے طرح شوق ودھدا ودھدا، ہن فیر عمر وی اینی ہو گئی ہے تے ہالی وی ایہہ شوق مینوں ہے۔ منیر صاحب، جس طرح ساڈے پنجاب دے اندر سب توں زیادہ ہیر پڑھی، گائی تے سنی جاندی ہے، تے کجھ ہیر دے چار اشعار ذرا نظر پیش کرو۔ بسم اللہ۔ گیا بھج تقدیر دے نال ٹھٹھا، ساتھوں قیمت لے جا مٹ دی۔ وے تقدیر اللہ دی نوں کون موڑے۔ ہو تقدیر پہاڑاں نوں پٹدی وے۔ آدم حوا نوں کڈھ بہشت وچوں، تقدیر زمین تے سٹدی وے۔ سلیمان جوکے بٹ ماچھیاں دے، تختوں چا تقدیر پلٹدی وے۔ داڑھی من تقدیر نے کن پاڑے، اڑی گدھے والی اجے جٹ دی وے، ہاتھی وانگ ٹنگاں، تیرا ڈھڈ کپا، ہو سر جاپے صورت ڈٹ دی وے۔ رسی وانگ سڑ گئے نصیب تیرے، اڑی گدھے والی اس جٹ دی وے۔ وارث نبی دا دند شہید ہویا، او تقدیر کسے توں نہ ہٹدی اے۔ واہ، کیا کہنے۔ شبیر صاحب، ایہہ تاں کم بڑا مشکل جیہا اے۔ تسی دیکھدے ہو کہ اسی وجہ توں شاید اج دی نویں نسل اس سائیڈ نہیں آ رہی، اپنے عجیب طرح دے اج دے جو نظام چل رہے نیں میوزک دے اندر، اوہ وی زیادہ تر سندے نیں؟ ایہہ سر جی گل انج دی اے بھئی، کوئی وی دنیا تے ایسا کم نہیں جیہڑا انسان نہیں کر سکدا، سب کجھ کر سکدا۔ گل اے نیت دی تے دھیان دین دی۔ اگر دھیان دتا جائے تے کوئی نہیں مشکل، لیکن عام بندے واسطے جیویں سوچدے نیں کہ کتے لکھیا ہویا ہونا، کتے سن لینا، پڑھ لینا تے فیر گاؤن بڑا سوکھا اے، لیکن اس لحاظ نال فیر مشکل۔ گانا مشکل اے۔ لیکن دیکھنا ایہہ نہیں ہوندا، مطلب وقت دے نال نال جس طرح کجھ حالات دے وی چیزاں بندے دے رکھنیاں ہوندیاں نیں۔ پہلے لوگاں کول ٹائم زیادہ ہوندا سی، اوہ اس طرح دے معاملات نوں زیادہ ٹائم دے سکدے سی، لیکن ہن کیونکہ بڑی دنیا جدید ہو گئی، بڑی اک مطلب تیزی آ گئی ہر کم دے اندر، تے انٹرٹینمنٹ دا ذریعہ وی لوگ مطلب اس طرح ہو گیا اے کہ اتنا ٹائم نہیں دے سکدے۔ تو شارٹ تے کیا اپنی کلاسیکل موسیقی نوں وی کجھ اپنا طرز عمل تبدیل نہیں سی کرنا چاہیدا تاکہ لوگاں دے وچ اوہ اپنی مقبولیت the level تاں اوہ رکھدی؟ تسی دیکھدے ہو اج دی نوجوان نسل بہت اس چیز نوں تھوڑا جی، جی۔ تے ایہدے وچ مختلف ورائٹیاں جیہڑیاں اج دے دور نوں پسند آ جان، اج دے سنن آلیاں نوں، وی اس طرح دی چیز پئی۔ اونج اک شاعری اے جیہنوں آہندے نیں بولیاں، جیویں اک ماہیا نہیں ہوندا۔ جی، جی۔ اوہ صنف اے تے اوہ بولیاں، اوہ میں اک دو سنانا۔ جی، عطا۔ مینوں جھولے چوں کڈھیا مداری، تماشے میرے وچ وڑ گئے، تماشے میرے وچ وڑ گئے۔ مینوں جھولے چوں کڈھیا مداری۔ کوئی وی دنیا تے ایسا کم نہیں جیہڑا انسان نہیں کر سکدا۔ لے گئی ٹیشن، سارا لٹ کے تے لے گئی ٹیشن، تے تینوں میں کی آکھاں گڈیے، سارا لٹ کے تے لے گئی ٹیشن۔ کدی ویکھ توں نجھا کے شیشہ، کدی ویکھ توں نجھا کے شیشہ، میں ویکھیں تیرے وچوں بولدا۔ کدی ویکھ توں نجھا کے شیشہ۔ مٹھا رو نالوں ماہیا جے نہ ہوندا، مٹھا رو نالوں ماہیا جے نہ ہوندا، تے ویلن چوں موئے لنگھدے۔ مٹھا رو نالوں ماہیا جے نہ ہوندا، تے ویلن چوں موئے۔ لنگھدے۔ اک بولی اک شاعر نے بڑی خوبصورت لکھی اے۔ کدی پائے نوں توں کانواں نوں اے بھورے، کدی پائے نی توں کانواں نوں اے بھورے، تے پوٹیاں تے رب گننے۔ کدی پائے نہیں توں کانواں نوں بھورے، تے پوٹیاں تے رب گننے۔ کدی پائے نہیں توں کانواں نوں بھورے۔ کیا بات ہے، ماشاءاللہ، بڑا زبردست۔ ویسے استاد جی، اکثر کہندے نیں لوک کہ ایہہ جیہڑے کلاسیکل سنگر ہوندے نیں، بڑے ڈھلے مٹھے ہوندے نیں، طبیعت ایہناں چ آہلی بڑی ہوندی اے۔ مثلاً اک بزرگ سن نا جی، تے سویرے سویرے اپنے پتر نوں اٹھایا اوہنے، "پتر اٹھ، بہت سویر ہو گئی۔" تے اوہ بچہ بڑا غصے نال، "ابا جی، میں تاں بڑا لندن پیرس پھردا پیا، تسی مینوں سویرے سویرے اٹھا دتا اے۔" اوہناں کہیا، "بچہ، معافی چاہنا، توں مڑ سیں پو جائیں، انج دی گل اے۔" دوسرا دن فیر ای اوہ جناب پیو اٹھایا، "پتر، سویر ہو گئی، کم شم یا کوئی اپنا ریاضت کر۔" اوہ پتر فیر ای آکھیا، "ابا جی، تسی تاں مینوں سویرے سویرے اٹھایا، میں تاں امریکہ گھومدا پیا سی۔" ابے مڑ معافی تلافی کیتی، "وی پتر، ہلا سوں جا تے توں ایڈا امریکہ گھومدا پیا۔" تیسرے دن بابا جی جے نا اڈول ہولی جا اوہدے کول جا کے آہندے نیں، "پتر، جے گھر ای ایں تے اٹھ پو۔" نہ، جے گھر ای ایں تے اٹھ پو، جے تینوں پھردا پیا۔ ویسے کلاسیکل بندے اتنے کیوں، مطلب، ایہناں تے اٹیک لگیا؟ اصل وجہ اے وی اوہناں تے اٹیک انج کوئی نہیں سنن والی۔ کلاسیکل سنن واسطے پون تاں تسی سکھو۔ تسی سکھو گے، اس چیز نوں جانو گے، تے فیر تسی کلاسیکل سنو۔ تے تسی عام سندے ہو نا، عام گانے تے عام کیسٹاں، تے فیر کلاسیکل تہاڈی سمجھ چ نہیں آؤنا۔ اوہدے واسطے تہانوں پون پالی جیویں ادھا گلوکار نہیں ہوندا، اونج ہووو تے تہاڈی سمجھ آئے دی، ورنہ تہانوں اوتھوں کجھ نہیں لبھنا۔ ایویں اک اپنا لاہور توں اوہناں فنکار منگایا، کسے دی شادی آہی، لاہور توں اوہناں فنکار منگایا، اوہ کلاسیکل اوہناں سنیا، اوہ کلاسیکل جیہڑا نا، ایہہ ماہیے تے دوہڑے تے اوراں تے پراں تے جیہڑا اوہ کوئی بڑا اچھا گانا ہوندا اے، بہت زیادہ ہائی لیول the, تے اوہنوں کلاسیکل آہندے۔ فیر اوہناں گل سنی سی۔ صحیح۔ تے اوہناں لاہوروں منگا لیا شادی تے۔ اوہ فیر نا کافی بندے جیہڑے نا بیٹھے تے خان لگ پئے، شروع کیتے تے اوہناں سر لا دتی۔ اوہ فیر کافی بندے جیہڑے کوئی سندے رہے، کجھ بیٹھے رہے۔ اوہ انج ای کردے رہے تے اوہناں واجے تے سر رکھی رکھیا تے شروع رکھیا، شروع رکھیا۔ اوہناں آکھیا، "نہ، ہن بولدا تے ایہہ کوئی نہیں پیا، پتہ نہیں ہن کی بننا۔" اوہ اٹھن لگ پئے، اٹھ کے نا جان لگ پئے۔ اک جیہڑا نا اخیر تے اک صرف بندہ رہ گیا۔ اس آکھیا وی بھاویں سارے اٹھ گئے، اک بندہ رہ گیا، سندا تاں پیا اے، سمجھ تے آندی پئی اے نا، تاں بیٹھا اے نا۔ تے اوہ جیسے مکا رہے نا اوہ اپنی گائیکی، تے اوہناں آکھیا، "ہاں وی بیٹا، مزہ آیا اے؟" اس آکھیا، "جی نہیں، مینوں مزہ کوئی نہیں۔" تے اوہناں آکھیا، "اینا چر توں کیوں بیٹھا رہیا؟ میں تاں تیرے واسطے لگا رہیا، دوجے تے اٹھ گئے، مینوں پتہ اے۔" اس آکھیا، "جی جیہڑی تسی ایہہ چادر تے بیٹھے ہو نا، چادر میری اے، جیہدے تے تسی بیٹھے ہو۔ تسی ہن اٹھو گے تے میں چادر لے کے گھر جاواں، تے میں تے اس تے بیٹھا ہاں۔" سنن واسطے وی نا اپنا سمجھ، ہاں جی یار۔ ضروری اے۔ جی بالکل اس طرح ای اے۔ دراصل کلاسیکل جیہڑے اس طرح دے معاملات، اس طرح دے بندے نیں نا، اوہناں نال اس دنیا داری دے نا بڑیاں مزیدار واقعات ہوندے رہندے نیں۔ تے استاد منیر صاحب، تسی اس ساری سمجھن تے سکھن تے تہانوں کی کی مشکلات آئیاں؟ جس طرح دا ساڈا پنڈ دا ماحول اے یا اک علاقے دا ماحول اے، تہانوں کی کی مشکلات آئیاں؟ میں جی، مینوں شوق سی سکھن دے دوران جلال پور بھٹیاں میں آؤنا، پنڈ توں سائیکل تے آؤنا، سویرے سویرے آؤنا، استاداں کے سویرے سویرے آؤنا، اذان توں اول یا اذان توں بعد، نماز پڑھ کے یا نماز توں بعد، اذان توں بعد۔ تے ایتھے آؤنا سائیکل تے، تے پیر ٹھر جانے سردی، فیر بیٹھیاں رہنا، اوہناں آکھنا، "حقے تے اگ دھر۔" حقے تے اگ دھرنی، اوہ اندروں چاہ لے کے آ، فیر میں چاہ لے کے آؤنی، چپ کر کے مسکیناں رکھنے گٹھ دے وچ انج کر کے بیٹھیاں رہنا۔ تے اوہناں کول اوہ فیر ہسدیاں رہنا، لطیفے بازی ہوندی رہنی۔ اوہناں آپس وچ سندیاں سناندے رہے۔ میں چپ کر کے جے گھنٹہ دو لگنا، منیر یار توں وی اک گانا سنا مینوں۔ فیر بابا جی دے، مہدی دے گانے بڑے پسند آئے تے اوہ میں ڈنگے چبے نا فیر گاندا۔ اوہناں کوئی اوہناں نوں پسند آنا تے آکھنا، یار اوہ سنا۔ تے فیر مینوں موقع ملنا تے میں بڑا خوش ہو جانا۔ میں اوتھے جا کے تے فیر اوہ گانا سنانا اوہناں نوں۔ تے انج کر کے مڑ سائیکل تے جانا، مڑ جا کے دیہاڑی کرنی، مستریاں والا کم کرنا، پوند مزدوراں والا کردا سی، فیر میں مستریاں والا کم سکھیا۔ فیر ایداں وی میرا شوق سی، ایہہ وی کردا رہیا۔ تے سائیکل تے آؤنا تے جانا، تے اوہ فیر کسے کسے میں تنگ وی ہو جاندا سی بڑا، یار کدے اوہ جلال پور جانا، رشتے داراں آکھنا، یار جلال پور جا کے ہن ناچیاں والا کم سکھدا پیا، ہن نچنا کرنا، ہن قوالاں نال رل گیا، ہن انج کردا ہے، چھڈ کوئی نہ۔ بزرگ جیہڑے میرے نوں نا آکھیا بھئی سکھ ضرور پتر، پر جیہڑا ہے نا، ایہہ کرنا نہیں، کرنا نہیں۔ صحیح ہے۔ سائیاں تے نچن ٹپن جانا نہیں کتے۔ شوق تے مڑ تے نہیں اجازت۔ تے میں ہن کئی جیہڑے لوک مینوں جاندے نیں، اوہناں نوں پتہ ہے، پنڈ ماسٹر صاحب نیں میرے دوست نیں بچپن دے، اوہ مینوں تقریباً جاندے نیں کافی۔ اوہدے وچ اوہناں مینوں دسیا وی بئی کوئی الفاظ اڑ جانا، کیوں جے میں اینی تعلیم نہیں سی میری، میں تھوڑا پڑھیا آ پنج جماعتاں چ۔ اوہناں فیر کوئی غزل دے یا کوئی وی شاعری دے حوالے نال کوئی اوہناں مینوں مطلب ہے لفظ نہ آؤنا تے میں اوہناں کول پچھ لینا تے اوہ مینوں دس چھڈدے آ۔ تے فیر میں، ایہہ اللہ دا فضل سی، ذہن میرا اس قسم دا، میں سن کے میں پکا لیندا۔ تے اسے طرح مطلب وقت گزردا گیا تے ایہہ عمر ہو گئی ہن۔ تے ہالی وی شوق تے ہے ہی ہے گنگنان دا، لیکن میں ہارمونیم نال، طبلے نال وڈیاں محفلاں تے گان جوگا بالکل میں کوئی نہیں۔ ہاں جی، ایہہ انج ہی ہے بھئی، جیویں چینل تے تساں مینوں بلا لیا تے اللہ تہانوں ترقی دے، تے اسے طرح کوئی ہور بلائے گا یا تسی دوبارہ بلاؤ گے تے عوام اگر سنے گی تے اوہناں دی مہربانی، حوصلہ افزائی کرن گے۔ میں تے داد لین جوگا کوئی نہیں، میں تے حوصلہ افزائی چاہنا، حوصلہ افزائی میری ہو جائے۔ بالکل جی، ایہہ تہاڈا ایہہ کوئی پہلا آخری پروگرام نہیں، ایہہ تاں ٹریلر ہے سمجھے تسی، تہاڈے اسی فن دا ایتھے ضرور مستقبل۔ ہاں جی، اللہ بھلا کرے، ٹھیک ہے، ایہہ چیزاں مطلب کیہڑا بندہ نہیں چاہندا شہرت دا؟ بندہ، ہر بندہ بھکھا ہے۔ اوہ کبڈر ہے، اوہ کوڈی کھیڈدا ہے تے تاں اوہ چاہندا ہے کہ مینوں لوک آکھن کیا بات ہے، بہت اچھا۔ گائک وی چاہندا مینوں لوک آکھن کیا بات ہے۔ جیہڑا سائیکل دی ریس لاندا ہے تے اوہ آہندا ہے میں ساریاں توں اگے لگ جاواں، بندے مینوں آکھن بھئی ایہدے چ بڑا ٹل ہے، بڑا چلایا سائیکل، بڑا دور دور تک چلایا، کیا بات ہے جی۔ اوہ وی داد لینا چاہندا ہے۔ ہالی ایہہ اوہ وی داد لینا چاہندا ہے۔ ڈرائیور اوہ وی داد لینا چاہندا ہے، بہت اچھا ڈرائیور ہے۔ کسے وی فیلڈ دے وچ بندہ داد دا بھکھا ہے۔ حوصلہ افزائی تے فیر حوصلہ افزائی ہے نا۔ تے حوصلہ افزائی تے کیتی، بچیاں نوں وی کیتی جاندی، اوہ غلط وی پڑھدے نیں تے استاد صاحب آہندے نیں، بھئی کیا بات ہے، بالکل توں ٹھیک ہے۔ ہاں جی۔ تے داد ہور چیز ہے، حوصلہ افزائی ہور چیز ہے۔ تے ساڈی حوصلہ افزائی وی کوئی کر دیوے یا کوئی کم کردیاں اچھا آکھ چھڈے تے سانوں وی مڑ نا گل اچھی لگدی ہے۔ جی، اوہدے نال حوصلہ۔ ہاں، تے داد دا بھکھا ہوندا ہے، اوہ کوئی اچھا آکھ دیوے تے اسی سمجھنے بھئی ساڈا رشتے دار، ساڈا لگدا ہے، جس سانوں آکھیا بھئی کیا بات ہے۔ بالکل جی۔ ہاں جی۔ تے استاد جی، تسی ساری عمر اچھا سنیا تے اچھا گایا، تے ساڈے ملک وچ تاں فیر سب توں اچھے خان صاحب ہی نیں، تے اوہناں دی کوئی اپنی مرضی دے مطابق کوئی غزل مہدی حسن صاحب دی۔ ویکھو جی، عوام دے سامنے میں ایہہ گل کرنا بھئی جیویں لوک سمجھدے نیں کہ مہدی حسن گانا گاندے نیں یا غزل گاندے نیں تے سادی جیہی، سدھی جیہی، تے ایویں اسی وی اگر گانا چاہیے تے اسی وی گا سکنے آں۔ سنن دے وچ وی انج معلوم ہوندا ہے بھئی اوہ بالکل سوکھے نیں، سادے جیہے نیں، لیکن نہیں۔ اوہ جدوں زبان تے اوہ لفظ لیائیے نا، اوہ طرز لیائیے یا اوہ سر لیائیے، تے فیر پتہ لگدا ہے مشکل کنیاں کنیاں مشکلاں توں اوہ گزرے نیں۔ ایہہ صرف اوہ جاندا ہے، لیکن سنن دی حد تک ہوندا ہے، بس سدھا جیہا گانا، سادہ جیہا، اونج تے میں وی آکھ لینا۔ بڑے کافی گلوکار نیں جیہڑے ایہہ اوہناں مغالطیاں چ بڈھے ہو گئے، لیکن اوہ کم نہیں بنیا۔ ہاں جی۔ اصل اوہناں ریاضت اتنی ہو گئی کہ اوہناں دے، جی ہاں، راگ یا اوہ اتنے فلو which جا رہے ہوندے کہ اوہناں دا محسوس نہیں ہو رہا کہ کوئی بناوٹی ہے۔ ہاں جی، اک استھائی انترا میں تہانوں سنانا اوہناں دی غزل دا۔ میں اینے جوگا تے نہیں، لیکن میں مطلب تسی ہن آکھیا تے میں تہانوں۔ اپنوں نے غم دیے تو مجھے یاد آ گیا اک اجنبی جو غیر تھا اور غمگسار تھا۔ اپنوں نے غم دیے، وہ ساتھ تھا تو دنیا کے غم دل سے دور تھے۔ وہ ساتھ تھا تو دنیا کے غم دل سے دور تھے، غم دل سے دور تھے۔ خوشیوں کو ساتھ لے کے وہ نہ جانے کہاں گیا، اک اجنبی جو غیر تھا اور غمگسار تھا۔ اپنوں نے غم دیے۔ اک میں محسن نقوی دی غزل لکھی، تے اوہ میں اپنے طور تے اوہ فیر میں جتنا کو میں سمجھ سکدا ساں، فیر میں اوہدی آپے طرز بنائی۔ اجڑے ہوئے لوگوں سے گریزاں نہ ہوا کر، حالات کی قبروں کے یہ کتبے بھی پڑھا کر۔ اجڑے ہوئے لوگوں سے گریزاں نہ ہوا کر، حالات کی قبروں کے یہ کتبے بھی پڑھا کر۔ اس شب کے مقدر میں سحر ہی نہیں محسن، اس شب کے مقدر میں سحر ہی نہیں محسن، دیکھا ہے کئی بار چراغوں کو بجھا کر، دیکھا ہے کئی بار چراغوں کو بجھا کر۔ اجڑے ہوئے لوگوں سے گریزاں نہ ہوا کر، حالات کی قبروں کے یہ کتبے بھی پڑھا کر۔ اجڑے ہوئے لوگوں سے۔ جی ناظرین، تے ایہہ سن منیر صاحب، تے امید کیتی جاندی ہے کہ جیہڑا اوہناں تہانوں سنایا ہے، تہانوں اچھا لگا ہووے گا۔ اگر تہاڈے وی اس طرح اپنے ارد گرد دے ایریا وچ کوئی ایسے دوست احباب ہن جیہڑے اپنا ٹیلنٹ دنیا دے سامنے منظر عام تے لیانا چاہندے نیں، اوہ ساڈا واٹس ایپ نمبر نیچے ڈسکرپشن وچ دے دتا ہے، تسی اوہدے تے رابطہ کر سکدے ہو۔ تے منیر صاحب، تسی اپنا کوئی آخری اک اچھا جیہا گیت جیہڑا تہاڈی سب توں زیادہ پسندیدہ، جیہڑا تسی اکثر گنگناندے رہندے ہو۔ کیسے کیسے لوگ ہمارے جی کو جلانے آ جاتے ہیں، اپنے اپنے غم کے فسانے ہمیں سنانے آ جاتے ہیں۔ کیسے کیسے لوگ ہمارے جی کو جلانے آ جاتے ہیں۔ سب کی سن کر چپ رہتے ہیں، دل کی بات نہیں کہتے۔ سب کی سن کر چپ رہتے ہیں، دل کی بات نہیں کہتے۔ آتے آتے جینے کے بھی لاکھ بہانے آ جاتے ہیں۔ اپنے اپنے غم کے فسانے ہمیں سنانے آ جاتے ہیں۔ کیسے کیسے لوگ